للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد یا رسول جیو یا رسول زندہ آباد زندہ آباد مرد آباد بے شمار بے شمار یا علی یا علی صلوات پڑھو بآواز بلند اللہم صلی علی درود پڑھنا ایک بڑی اہم عبادت ہے مل کے صلوات پڑھو خوشنودی منتظر زمانہ دی خاطر درود بھیجو اکھا بند کر کے استقبال روح معصومہ دی خاطر درود بھیجو جڑے موالی بیٹھو حیدر قرار دے مل کے نام امیر دی گونجوے حیدر مہربانی ہاں شریف آؤ سب تو پہلے تو میری دعائی نے کہ مولا کائنات تن کل دنیا دے دکھاں تکلیفاں تو محفوظ رکھے ساڑی اس نازک دور دیاں مجلسہ خلاق عالم حقیقی بادشاہ عبادت شمار کرے شغل شمار نہ کرے اس نازک دور دے وچ ہر شریف دی عزت محفوظ رہے مریہ حسین حسین کریں دے اٹھی ویے علی علی کریں دے دابن پنجاں تے باہراں دا ہوئے ہاتھ ہساں گنہگاراں دا ہوئے یا علی بانی مجلس جناب حاجی ناصر عباس دی پوری وچائی مولا منظور تے مقبول فرماوے انہاں لوگاں دے رزق وچ مولا کائنات برکت پاوے انہاں دے خرچ خرجات نظر نیاز دربار بطول اچ مولا منظور تے مقبول فرماوے مولا مولی صاحب قبلہ نو کروٹ کروٹ جنت نصیب فرماوے مولا انہاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرماوے مولا انہاں دی قبر منور فرماوے تو سا جتنے آئے بیٹھے اس دربار عالی اچ مولا تو اڈا ٹورایا منظور تے مقبول فرماوے ہن درود بھیجو آل محمد دی ذات اللہم صلی وسیع مجمع مل کے صلوات پڑھو مل کے اللہم صلی علی کوئی طولانی پڑھائی نہیں فرمان نبوی ہے اپنی مجلسہ نو زینت دے ہو میرے بھیرا ہو علی دے ذکر نال بڑی زندگی ہوئے آباد حیدرے انہوں مدیہ نارا نہیں ماریا حیدرے حکم دی تعمیل ہے جی قصیدہ جی ابو الحسنین مرکز انوار کائنات مولود کعبہ نصرت انبیاء منبع جود و سخا زیغم کردگار صبر دا پروردگار آئینہ امامت محسن انسانیت ناظم کائنات آسمان ولایت دا پہلا تاجدار مدرویک ممیت الموت مصور تصویر آدم سرکار امیر المومنین علی ابن ابی طالب علیہ السلام دی شادی دا قصیدہ توڑیا حیاتیوں من غازی تو رنگ لاوے مولا تو وستے رکھ حیدرے
علی علیہ حلالی دعائیں تجھے کر کے حیدری تاری زندگی جیو پیجی شاہ جی بسم اللہ اے زورا تارے دا انتخاب ہویا تو علی دی شادی دا کمی بن کے وجنا ہے کوشش کرے ہے مطلب تو صحیح بول پاؤ کمی بن کے وجنا ہے سارے ستارے آ گئے زورانوں کے انہیں بڑی قسمت آلہ تارا ہے محنت کوئی شاسا کی دین ویندہ تو پہ ہیں تو ایڈے نصیب آلہ تارا ہے تو نہ گلیاں جو لانا ہے جنہ گلیاں دیا اللہ نے قسمہ چاہیے نا کڑے بول سکو بولے آئے توڑی زندگی دراز ہوئے ویندہ پہ سانو آکے علی دی شادی دا حال دسیں میرے مہربانوں میرے شریفوں میرے عزت داروں چلا گیا زہرہ شادی علی دی ہو گئی زہرہ واپس آ گیا سورج اٹھا گئے اس حقی آ گیا علی دی شادی دا حال اس حقی امیر المومنین لنگر آسمان و زمین دی شادی جنہ موہ زبانہ ہوئے نا تو میں چھوٹا جا تارا کے بیان کرا سورج اکھے تے شادی ڈٹھی کائی نہیں ہو اس حقی بڑی ڈٹھی ہے دستہ کیوں نہیں ہو اس حقی سچی پوچھے علی دی اتنی وسیع شادی آئی میری سمجھے چاہی نہیں ہے یار غازی تو انہوں رنگ لاغے توڑیاں زندگی ہو حیدری علی مولا علی مولا علی مولا ٹائم تھوڑا ہے جی یار اس آگے تینو کرائی گل تا یاد ہو سی صحیح زور آکھے میں نے ایک دو موٹیاں گلنا یادن سارے اکٹھے ہو جاؤ ہاتھ کھول دے بابا جی میں نے ایک رونا دسنیاں پوین سورج اعلان کی تا جاؤ زورا آگیا ہے علی دی شادی دا حال پوچھئے سارے اکٹھے ہو گئے جی وہ ستھے دسیاں تے میں نوتک پہ دسیں نا تیری حیاتی ہو جڑا توں جیدہ رہے جڑا بندہ علی دی شادی تے انجھے دی کریں دا بخت تے ٹال پہ کھڑک دینا توڑی زندگی دراز ہوئے بجلہ سے بندہ بولیں دا چنگلے یا علی مل کے درود بھیجو آل محمد دی ذات اللہم آس اے شادی علی دی شادی علی دے شادی کوئی بولے شادی علی دے شادی آئے عیدلیں دے بولن دا مقابلہ ہے شادی علی دے کالے کپڑے آلے جیندہ رویں شادی علی دے شادی علی دے شادی جیو پہ آباد رو شادی علی دے شادی جیو پہ علی دے جس بندے علی دی شادی تے نہیں خوش ہونا ہونا ہی کوئی نہیں شادی علی دے شادی علی دے شادی علی دے توڑیاں زندگیوں شادی علی دے شادی علی دے شادی علی دے علی دے شادی علی دے تو سب بڑے بہنیوں بولو تے بھامے نہ بولو جی دے رہو علی دے تیری جرات تو نہ بولے کھاوے علی دا چلاکی علی نال علی دے ہاں زہرہ نو خمارے علی دی شادی دا علی دے شادی علی دے تو کو کیا دساما سیدہ دیا خوشیاں میں کیا سنا شادی علی آباد رو جیو علی دے حیاتیاں
زورا دے سیندہ پیلی دی شادی تے کون کون آئی کے آئی سمجھدار نوں دعوت دے رہے ہیں زورا بے کے کیا دادائے بنری تے بنرا دوہیں بے مثالے شادی دے وچ ہائی اے خود ذل جلال اے آباد رہو جیو جیو تھوڑیاں زندگیاں تھوڑی حیاتی ہوئے جی نوکھارا تھوڑا خادمہ قبلہ عرض کر رہے ہیں بنری تے بنرا دوہیں بے مثال شادی دے وچ ہوئی خود ذل جلال بنری تے بنرا دوہیں بے مثال شادی دے وچ ہوئی خود ذل جلال روپ چڑھیا چہرے سخی تے کیا بات ہے تواڈی کچھی آلیوں چہرے جیو کیا حل ادام ہر مرشد دتیاں راج کے دعا شادی جیو جیو شادی علی دے چند ڈٹھا چند دے زورا دس علی دا سہرہ کیو جی آئی علی دا سہرہ توڑیاں حیاتیوں میں غازی چھوڑ رنگ لاوے زورا وے کے گیا دادائے سہرے علی بیچ ہنبا ہر لڑیاں ہر لڑی بیچ آیا تجڑیاں سے آباد رو تُسا جیو پہ نوکارا جی نوکارا توڑی حیاتی ہوئے زورا وے کے کیا دیا دائے سہرے علی بیچے ہنبار لڑیاں ہر ایک لڑی بیچے آیا تجڑیاں سہرے علی بیچے ہنبار لڑیاں ہر ایک لڑی بیچے آیا تجڑیاں علماء دی مہندی تواہا دا گانا جڑے ستے پہو تواڈی قسمت پھراک علماء دی مہندی حیدر میں دا گانا مکدی مقام یوسف بلنگیا تل کر نگاہ شادی آباد رو علی دے زندگیاں نوکر تواڈا خادم علی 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 یا علی تیری حیاتی ہوئے تو سجیو پہ تیری زندگی تیرا نوکارا زورا وے کے کیا دادائے سہرے علی بیچے ہنبار لڑیاں ہر ایک لڑی بیچے آیا تجڑیاں سہرے علی بیچے ہنبار لڑیاں ہر ایک لڑی بیچے آیا تجڑیاں
انما دی مہندی توہ دگانا انما دی مہندی توہ دگانا مکدی مقام یوسف بلنگیا تل کر نگاہ شادی آباد رہو شادی علی دے آباد رہو ہاں جی جیو یہ بھی انہوں نے حکم دی تعمیل کیتی ہے جڑے رومن آئے ہو کہ اپنے وطن تباہ کے بے وطنانو رو چٹی داری علیہ ہر رکھ حسین نو نہیں رو سکتی حیاء لیا کھرون دیئے بے حیاء اپنو کیا پتہ جو علی دی دھیکی میں لٹین دی رہی ہے کاڑیاں حیاتیوں میں ہاتھ کھول باؤ جاگ باؤ تو سجیوں پہ جڑے نہیں روندے حسین دے کچھ نہیں لگتے تو سجیوں پہ میری فطرت سیدہ پنجویں چھویں پشت مظلوم دادنا جب مدہ ہاں ہر ذاکر تو چھوٹا ذاکر ہاں میری فطرت میں ہر مجلس سے ہر مومن نو دعا کرنا آجی جھولی چاہ کے دعا کرے نا جس لئے مجلس ختم ہو سی وستے گھریں چوئے سو گھران دے دروازے وانی کھلے سو شالا صدا وستے راسو چند مٹونا غریبان دا ذکر سن لیو جنہاں دے جندرے لگے تے چابیاں نہ لدیاں ہائے کر چھوڑے آجڑے دلے بیٹھے ہو جی نوکران حاضری ضروری آئی جی بس ایک جملہ مسائب دا جی توڑا کروڑا دفعہ دا سنویا اس تو چھوٹیاں گلہ میرے کو لور ہن کوئی نہ تیری زندگی ہویا ہے کرانا لا صبح دی اللہ شاہ چاچا تھک پیا شاباز جی نوکران صبح دی اللہ شاہ چاچا تھک پیا یار انصار مہمان رشتہ دار بھرا بھتیجے سنگتی ساتھی سب حسین مرا کھلا کلہ بچ گیا آلیہ دا بھرا حیاتی ہوئی نوکران اکبر ماریا گیا جوانا عباس ماریا گیا قاسم دی لاش تے گھوڑے بھج گئے میں در ویکھی دے پہ ویکھنا ہے
تیری حیاتی ہو تیری زندگی دراز ہوئے جس لئے کوئی نس نہ بچیا آکے مرتجز نو چھوڑے اس ختم گھوڑے دی واگ چھت پائے اس تیری جوانی سلامت رہے کہلے سجے بیتا ہے کہلے کھبے بیتا ہے ربانی شاجی گھاگری صاحب کہلے مقتل در بیتا ہے کہلے فرات در بیتا ہے رو رو کیا دے کی دے ٹور گئے ہو میں نو گھوڑے تے چڑھا مانا لے توڑیاں زندگیوں توڑیاں حیات جی بابا جی نو کراں توڑا خادمہ یہ خیام دے دروازے تے حسین آیا ہے شبیر دی ڈھا نکل گئی ہے تیری زندگی ہوئے بس ختم پڑھائی نو کراں کل مار گیا دن میریاں غریب الوطن بھینا میرا آخری سلام کہیں بی بی دی آواز آئیے ماما علیکہ سلام کہیں دی آواز آئیے چاچا علیکہ سلام علی دی آواز آئیے بیر کیوں روک گیا ہے تے درو اندرا ون تو پردہ تا کوئی نہیں سیدہ زینب بین میں اندرا ون دے ڈاد نہیں رہ گیا نوکرہ توڑی حیاتی ہوئے رو کے آدھیے کئی مجبوری آئی سید فرمین دے نتنیاں مجبوریاں جیڑیاں گنی ونچ نہیں آن دیا پر آج میری پہلی مجبوری آئے میرے گھوڑے دیواگ نہ پڑھالا کوئی نہیں وستے رو کچھی آلے غازی کون رنگ لاوے رو کے آدھی اپنی فوج ماری گئی بھین دی فوج حاضر رہی وجڑے جاگ دے بیٹھے ہو 4 سال دی معصومنو صدیس آدھی لگی من پیو دے گھوڑے دی واگ ناپ تیرے گول کوئی پجھے تو گاؤنے این آنکھیں میں حسین دی دھیا بلکہ دسی زینب دی فوج دا سپاہیاں تیرا نوکران انجھے حق کے رومندہ جی روندے بیٹھے ہو جی نوکران چوپ کر کے ٹور پئی آئیے مشکل دے نال پیو دے گھوڑے دی واگ چھت پایاس رو گیا دیئے پتر مارے گئے نی دھی چڑھا ویڑائی کھلی آئی واہ واہ توڑیاں حیاتیوں ان جی نوکرہ تیرے جی نوکرہ تیرے سہم دی حیاتی ہوئے ختم میرے تو اتنا ہی کافی ہے میں نوکرہ جوانیاں مانو فرمائے دن معصومہ اجا تیرے گھوڑے دی واگ نپن دا ٹائم نہیں ہویا آدھیے بابا کیسے لے ٹائم اسی فرمائے نندیگر ڈھلن دے زین اکواسی واگا ترٹیوں یا تیرا بابا کوئی نو سیا کلا گھوڑا سیا ختم پڑھائی فرمائے دن نہ آپ رو نہ میں نروا ٹور میں تیری پھپی دا آخری ودہ کرا حیاتی ہوئی پیو دھی ٹور پہ ختم خیاؤں میں چائن علی دی دھی تو مٹی چھوٹ گئی آدھیے بسم اللہ جی آیا سیدہ دے زینب بین میں نو پرانی پوشاک چاہ دے حیاتی انہیں رو کیا دیا آپ امیر بابا امیر دادا امیر نانا امیر نانی امیر تو کوئی غریبیں پرانیاں پوشاکاں کیوں پہنا ہے آدھا تیری چادر دی قسمیں میں وڈا غریب ہو گیا ہے آدھ یہ کیری شائع غریب کی تئی رو کیا دائے جیسے لے دا میرا غازی زین تو لتھا ہے جوانیاں مانو توڑی حیاتی ہوئے جی نوکر ختم پائیس پرانی پوشاک بڑا پرانا جا بند یاد آ گیا ہے اینا بڑھنیا مومنہ نوندہ ویک کے ظفر شاہ جی نوکراں آنکھ لائے پرانی پوشاک پاک زینب میرا آخری سلام سر تو چادر لائی سادھیے مٹی تے باؤ شبیر مٹی تے بیٹھے جڑے ماتمی آئے بیٹھے ہو رو کیا دیئے کیویں آئے آئے سیدہ دے میں تیرا آخری سلام کرنا آیا توڑی حیاتی ہوئے علی دی ڈھا نکل گئی ہے
رو گیا دیے کار سلام اخیر دوائن میڈی امبڑی دا سرمایا میں سمجھ گیا جائیں غارض کنوں ہے ویس فقیری پایا برادر وے کیا دیے پہلے جھال چا فاتحہ آیا کبار داو جی نو کھرا پہلے جھال چا فاتحہ پہلے جھال چا فاتحہ پہلے جھال چا فاتحہ اچھا جی نو کرا اچھا جے رو پہو تو وقت میں در ویکھو جدے جدے حسین ویندہ شجی حاجی جی 4 سال دی دھی نال نال والد صاحب دا لکھے باندے جی نو کرا پیو دیا بادا دا من پیو دیئے رو کیا دیو دیئے بابا تو ست ویندے پیو میں نو کہندے سہارے تے چھوڑی ویندے ہو فرمیندے نا میں تیری وسیعت کی تی ونیا تیرے امام آئین امراؤ القیس دی دھی دے خیمے ہو جڑے جوان بیٹھے ہو اصغر دی ماں دے خیمے رباب دی جھولی سجی ویلی ہوئی آئی اصغر مرائی بیٹھی آئی اللہ جاندہ رباب تو مٹی چھوٹ گئی ہے حسین رباب در نمانیاں کھا ڈٹھیاں سکینہ دا ہاتھ نہ پیا نہ کرا رباب دے آتے رکھے آنے رو گیا دن میں دے ڈھلے ہوئے باخت چے آئے ساتھ دیتائی جی نوکرہ میں دے ڈھلے ہوئے باخت چے میں دے ڈھلے ہوئے باخت چے جی میں دے ڈھلے ہوئے باخت چے او ساتھ دیتائی وہ توحید دی نیک کنیزے اے 4 سالان دی آئے زہرائی وہ میرے سینے دا تعویزے رو کیا دینے حکم نہیں تیڑے او حاکم دا پردیسی دی تجویزے یہ اگر روئیں دی رو کیا دنیندہ خیال رکھیں بازاراں وچے وہ میرے گھر دی قیمتی چیزیں اندہ خیال رکھیں جیو